محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو۔ حضرات، وقت کی قلت کے پیش نظر قبل اس سے کہ مناظر اختتام خطاب فرمائے، ہمارے یوتھ فورس کے وہ نوجوان تشریف لائے اور مولانا سے مناظر اسلام سے اپنی شیلڈز حاصل فرمائے۔ ملک عمر صدر اہل حدیث یوتھ فورس یونٹ لال مسجد تشریف لائے اور جناب شیخ صاحب سے اپنی شیلڈ وصول فرمائے۔ حبیب الرحمان ہاشم سابقہ جنرل سیکرٹری یونٹ لال مسجد، نقیب الرحمان مغل سابقہ فنانس سیکرٹری یونٹ لال مسجد، محمد زاہد رفیق کارکن یونٹ لال مسجد، محترم ذیشان آصف کارکن یونٹ لال مسجد، میاں محمد عدیل سابق صدر یونٹ لال مسجد کی شیلڈز کو دوست ان کا ساتھی وصول فرما دیں۔ اور یہ والی شیلڈ ہم اللہ کے فضل اور رحمت کے ساتھ اپنے معزز مہمان خطیب ذیشان مناظر اسلام محقق اہل حدیث کی خدمت میں پیش کرتے ہیں۔ بلا تخیر مسلک اہل حدیث کے عظیم ترجمان، ولی کامل نمونہ سلف، شہباز خطابت کے شاہ سوار مناظر اسلام حضرت مولانا عبد المنان راسک صاحب، ناظم اعلیٰ تعلیم و تربیت اہل حدیث یوتھ فورس پاکستان، اپنی بیداری کا ثبوت دیجیے گا۔ نعرہ تکبیر، مسلک حق، مسلک اہل حدیث، عظمت مصطفیٰ مناظر اسلام مولانا عبد المنان راسک صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم یا معلم آدم علمنی ویا مفہم سلیمان فہمنی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یسبح للہ ما فی السماوات وما فی الارض، لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ احباب گرامی قدر، آج دی عظیم الشان سید البشر کانفرنس ہر لحاظ دے نال کامیاب اور کامران ہے۔ میں مبارکباد دینا ہاں اس مسجد دے خطیب حضرت مولانا یاسر عنایت مسروری صاحب حفظہ اللہ تعالی اور خطیب دل نشین حضرت مولانا سیف الرحمان صاحب حفظہ اللہ تعالی کہ جنہوں نے اس عظیم الشان پروگرام دا اہتمام فرمایا ہے۔ اسٹیج تے حضرت مولانا صدام ربانی صاحب بھی تشریف فرمان ہے اور میرے تو متصل بعد ایک نہایت ہی خوبصورت اور دل نشین خطاب ہونے والا ہے۔ قاری قرآن حضرت مولانا احمد حسن ساجد صاحب حفظہ اللہ نہایت ہی عالمانہ خطاب فرمان گے۔ میں بلا تاخیر چونکہ وقت بہت زیادہ گزر چکے ہے اپنی بات دا آغاز کرنا۔ جامع ترمذی اندر حدیث ہے، نبی علیہ السلام نے فرمایا ہے کہ اللہ پاک مسافر دی دعا رد نہیں کر دے۔ میں دعا کرنا جنہاں نے اشتہار بنائے لگائے
اور اس عظیم الشان پروگرام نو سجایا ہے، اور جو حاضرین و ناظرین معززات تشریف فرما نے، اللہ پاک سانو ساریاں نو اج دا پروگرام ساڈا قبول فرما کے سانو بار بار بیت اللہ دے حج اور عمرے نصیب فرمائے۔ آواز نہیں آئی؟ آمین کہہ دیو۔ اللہ حج عمرے نصیب فرمائے۔ اور اللہ دے بندو انہاں حدیثاں تو فائدہ اٹھایا کرو، یہ نالوں بڑی ضمانت کی ہے، یہ نالوں بڑی گارنٹی کی ہے کہ مدینے دے تاجدار نے فرمایا ہے کہ اللہ مسافر دی دعا رد نہیں کر دے، تے جڑا ہوئے اللہ دے دین دا مسافر یقیناً اللہ بلا اولا رد نہیں کر دے۔ ہن میں دعا کرنا تے میں نہیں تانوں کہنا اچھی آمین کہو، جنوں جنی دعا پسند آئے اپنے ذوق دے مطابق آمین کیا جے۔ الہ العالمین ساڈے دل دی ایک خواہش ہے، اللہ پاک اپنی رحمت دے نال چھوٹے منہ نال ایک وڈا مطالبہ کرن لگے ہاں۔ یا اللہ مرن تو پہلے خواب دے اندر سید البشر آمنہ دے در یتیم دی اللہ خواب اندر زیارت نصیب فرما، اللہ سانو زیارت نصیب فرما۔ ضروریو رمضان المبارک دا مہینہ آ رہا ہے، تنہائی دیاں دعاواں دے اندر اور جڑیاں خاص دعاواں کر دے ہو او دے اندر اس دعا ضرور کریا کرو۔ خواب دے اندر نیک والد دا ملنا، خواب دے اندر اللہ دے ولی دا ملنا، خواب دے اندر کسے امام دا ملنا، خواب دے اندر قرآن پاک دا پڑھنا پڑھانا، خواب دے اندر اللہ پاک دا ذکر کرنا، خواب دے اندر نبی علیہ السلام دی زیارت دا ملنا، اے انسان دی زندگی دا رخ بدل دین والیاں چیزاں نے۔ اور میں تیسری دعا بھی کرنا، یا الہ العالمین اسی قیامت والے دن تانوں حساب نہیں دے سکدے، دنیا تے حساب کر دینے ہاں، ساڈے جہا گناہگار، ساڈے جہا خطاکار، ساڈے جہا بدکار اور ساڈے جہا سیاکار کوئی نہیں، پر مالکا تیری عزت دی قسم ہے اسی جتنے بھی گناہگار ہاں تیری توحید دے چوکیدار ہاں۔ اے یوتھ فورس دے نوجوان تیرے نبی دی حدیث اور سنت دے چوکیدار نے، عقیدہ ختم نبوت دے چوکیدار نے۔ جے ساڈے جہا گناہگار کوئی نہیں تے عزت والے اللہ تیرے جہا غفار تے بخشنہار بھی کوئی نہیں۔ اللہ دنیا تے حساب کر دینے ہیں پاپ ہی کیتے نے، تے جے کوئی چجدہ کام کیتا ہے یا اللہ اسی نہیں کروایا، ساڈے کولوں تسی کروایا ہے، اسی گناہگار دے گناہگار ہاں۔ لو اے جڑی بات جس نوجوان جس بزرگ نو سمجھ آ جائے نا کہ میں بڑا گندا میں بڑا پاپی ہاں، جے کو نیکی کیتی ہوئی ہے تے مالک نے میرے کولوں کرا لئیے، اللہ انہوں سجدے دی لذت دیندہ ہے، ذکر دی لذت دیندہ ہے۔ یار ساڑیاں اکھاں خشک ہو گئیاں نے اور ساڑیاں تنہائیاں عجیب و غریب ہو گئیاں نے۔ لو میں دعا کرنا آمین کہنا مالکا، جو میں پنجابی چاہندے نے نا چوپڑیاں نالے سارے نہ بولے ہو، چوپڑیاں نالے اسی جنت بھی جانا ہے تے مالکا تیری رحمت نہ بغیر حساب دے بھی جانا ہے۔ کل قیامت والے دن جدوں ساڑی سید البشر دے نال تواڈی بارگاہ اندر پیشی ہوئے، اللہ سانو بغیر حساب دے جنت نصیب فرما، اللہ بغیر حساب دے جنت نصیب فرما۔ اوے منگن والیاں دعاواں نے، اے دعاواں منگیا کرو۔ جڑا پھڑیا گیا نا قیامت والے دن ماڑا جہا بھی مالک نے پوچھ لیا نا اے کیوں کیتا ہی معاملہ، الیاذ باللہ، میرے بھائی دعا کریا کرو اللہ بغیر حساب دے اپنی جنت دا مہمان بنا دے۔ اے جڑی میں 3 دفعہ دعا کیتی ہے نا، یہ دے پیش نظر بھی ایک بخاری دی حدیث ہے، جو توجہ میرے بار رہی تو انشاءاللہ بات سمجھ آئے گی۔ نبی علیہ السلام نے فرمایا ہے کہ جس بندے دا عقیدہ توحید مضبوط ہوئے، محرمات تو مجتنب ہوئے، معنی اس دا مطلب ہے کہ انسان بدی بدکاری اور گناہ دے کولو بچن والا ہوئے۔ نبی علیہ السلام نے فرمایا ہے بندہ 3 واری جدوں بات آندا ہے نا، اے میرے اللہ مینوں جنت دے دے، پھر کہندا میرے اللہ مینوں جنت دے دے، پھر کہندا میرے اللہ مینوں جنت دے دے، جدوں تیسری دفعہ کہندا نا توجہ میرے وال، تیسری دفعہ کہندا نا اللہ جنت دے دے، نبی علیہ السلام نے فرمایا جنت بول کے آندی ہے یا اللہ ایڈے پیار نہ پیا منگدا ہے مولا دے ہی دے۔ اس واسطے جدوں بھی اللہ دے کولو دعا کرو پورے تقرار دے نال کرو، پورے اصرار دے نال کرو، پورے یقین دے نال کرو۔ آئیے احباب گرامی قدر جو موضوع میں تساں احباب دے پیش خدمت کرنا چاہنا، ساڈے علماء کرام نے بڑیاں بڑیاں کتاباں اس موضوع تے لکھیاں نے کہ کسے بھی بندے دا پتہ کیویں چلے گا کہ اے مخلص مسلمان ہے اور اس بندے دے نال رب پیار کردا ہے۔ علماء نے بہت کچھ لکھیا ہے،
ایک دو چیزاں میں بیان کرنا. مثال دے طور تے ساڈے علماء کرام نے لکھیا ہے جیڑا بندہ اپنے رزق حلال چوں چپکے اللہ دے رستے اندر خرچ کرتا ہے, مسجد اندر خرچ کرتا ہے, مدرسے اندر خرچ کرتا ہے, کسی بیوہ یتیم تے خرچ کرتا ہے, فرمایا جس بندے نے تنہائی دے اندر چپکے اللہ دے رستے اندر خرچ کرتا ہے, چاہے تنخواہ دی 6,000 ہے, چاہے تنخواہ دی 8,000 ہے, چاہے تنخواہ دی 2,000 ہے, 10 روپے دے, 50 روپے دے, 100 روپیہ دے. سنو اے پسرور دے باسیو, علماء کرام نے لکھیا ہے جڑا بندہ چھپ کے رب دی راہ اندر خرچ کرتا رہندا ہے نا, اے او دے مخلص مسلمان ہون دی دلیل ہے, تے اس بات دی دلیل ہے کہ رب العالمین دے نال پیار ہی بڑا کردے. اے نہ ویکھیا کرو تنخواہ تھوڑی ہے, معاف کرنا غریباں دی غربت بڑھ گئی اللہ دے رستے چ خرچ نہیں کردے, مسکیناں دی مسکینی بڑھ گئی رب دی راہ چ خرچ نہیں کردے, بیماراں دی بیماری بڑھ گئی رب دی راہ چ خرچ نہیں کردے. اور جوانوں توجہ میرے ول کرنا, اللہ دی قسم ہے کہ میرا وس چلے نا, میں ہر جمعہ اللہ دے رستے اندر انفاق فی سبیل اللہ دی اہمیت تے پڑھاواں, صدقہ و خیرات تے پڑھاواں. میں تے اینی گل 25 سال ہو گئے نے اللہ دی توفیق دے نال دین پڑھدے پڑھاندے ہاں. 25 سالہ دین چ جڑی گل مینوں سمجھ آئی ہے نا, بندہ کنا بھی گناہ گار کیوں نہ ہوئے, عقیدے دے اندر شرک نہ ہوئے اور حرام دا ادو کاروبار نہ ہوئے, جو رب دے رستے اندر خرچ کردا ہے, اللہ فرماندے نے بندیاں مینوں میری عزت دی قسمی تیری میں کدی کنڈ نہیں لگن داں گا. بس اللہ دے رستے اندر خرچ کرو. اور کئیاں نے پتہ کی لکھے ہے کہ کسی بھی بندے دے مخلص مسلمان ہون دی اور رب دا پیارا ہون دی دلیل پتہ کی ہے, وہ تنہائی دے اندر لمبے قیام کرے. مثال دے طور تے تسی نفل پڑھ دے ہو, ایک رکعت دے اندر 100 دفعہ قل هو اللہ پڑھے, ایک رکعت دے اندر 100 بار آیت الکرسی پڑھے, تسی پڑھ دے ہو, مزید دی تعداد نو زیادہ کر دے ہو. تنہائی دے اندر لمبے نفل پڑھنا کسی بھی مسلمان دے اخلاص دی دلیل ہے, کسی بھی مسلمان دے اللہ دے محبوب ہون دی دلیل ہے. لیکن آج جڑی میں تیسری نشانی بیان کرنی چاہنا نا, اے دے تے ذرا غور فرمانا. سونے محبوب تے ذرا درود پڑھے آجے, جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ تنہائی دے اندر رازداری دے نال اللہ پاک دا ذکر کردا ہے نا, تنہائی دی اندر رازداری دا معنی کی ہے, موٹر سائیکل پہ چلاندا ہے, سائیکل پہ چلاندا ہے, سفر پہ کردا ہے, گھر بیٹھا ہے, بستر تے لیٹے ہے, کوئی نہیں جاندا آج نے آیت الکرسی کتنی دفعہ پڑھی ہے, درود پاک کتنی دفعہ پڑھے ہے, سورہ اخلاص کتنی دفعہ پڑھی ہے, اپنی منزل نے کتنی درائی ہے. فرمایا جڑا بندہ رازداری دے نال اللہ پاک دا ذکر کردا ہے, اس بات دی دلیل ہے اخلاص والا مسلمان ہے تے رب العالمین دے نال پیار فرماندے نے, رب العالمین دے نال محبت فرماندے نے. یار ذکر بڑے پیارے نے, چونکہ وقت بہت زیادہ گزر گیا ہے, میں بلا تاخیر اور بلا تمہید تواڈے سامنے اج ایک ذکر بیان کرنا. تنہائی دی اندر ذکر پڑھو, نوجوانوں اس ذکر نو عام کر دو, میری یوتھ فورس دے نوجوانوں اس ذکر نو پلے باندھ لو. جس بندے دا عقیدہ توحید مضبوط ہوئے اور او دی زبان تے ذکر آ جائے, جیڑا میں اج بیان کر لگا, اللہ بندشاں رکاوٹاں ختم کر دیندا جے, اللہ قرضیاں تو نجات دے دیندا جے, اللہ بڑھاپے دے اندر بھی او قوت اور طاقت پیدا عطا کر دیندا جے, انسان نو ساری زندگی کسی دی محتاجگی نہیں رہندی. اور سید البشر کانفرنس سننے والوں, اور جتھوں تک میری سی ڈی جائے, لوگ اپنے مسائل دے حل واسطے لار رکھ دے دھاگے بندے نے, کوئی پتل دا کڑا پاندا ہے, کوئی اپنی گڈی دے نال کالے رنگ دی ٹاکی بندا ہے, کوئی اپنی گڈی دے نال بچے دے جوتے ٹانگدا ہے, کوئی شرکیہ ذات اپنے گلے دے اندر پاوندا ہے, کوئی کسے بابے ملنگ فقیر دے کول جاندا ہے. اور رب العالمین فرماندے نے میرے بندے, اے جڑا میں ذکر توحید بیان کرن لگا نا, اینو تنہائی دے اندر رج کے پڑھنا تیرا کام ہے. تیری زندگی دیاں بندشاں رکاوٹاں ختم کر کے رحمتاں دے سارے دروازے کھول دینا میں رب العالمین دا کام ہے. دین و دنیا دے سب خزانے اے دے اندر نے. آؤ میرے جڑے نوجوان, میرے بزرگ اور میریاں بیٹیاں پہنا بالکل مایوسی تک پہنچ گئے نے نا کہ پتہ نہیں ہے معاملہ حل ہونا ہے کہ نہیں ہونا, انہوں اپنے ذہن دے اندر رکھ کے, دل دے اندر رکھ کے کثرت دے نال اپنی زبان چوے وظیفہ پڑھو, اللہ پاک دین و دنیا دے خزانے عطا کرے گا. آئیے لوگوں, کیڑا وظیفہ ہے ذرا اللہ پاک دی پاک کلام تے غور فرمانا. میں قرآن پاک پڑھنا, ذرا بڑی محبت دے نال قرآن پاک نو سننا.
الہ العالمین نے کی فرمایا ہے؟ اللہ فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو آئیے لوگو اج میں تواڈے سامنے ایک ذکر توحید بیان کراں میں دکھاں دا علاج بیان کراں پریشانیاں دا علاج بیان کراں مصیبتاں دا علاج بیان کراں آئیے اج میں سید البشر دے اندر ایک ایسا ذکر توحید بیان کراں جہدے نال اللہ زندگی برکتاں نال مالا مال کر دیندا ہے حاسداں دے حسد تو بچاندا ہے اللہ شریراں دے شر تو محفوظ کردا ہے جادوگراں دے جادو تو اللہ محفوظ کردا ہے کئی میرے بھران دے نے قاری صاحب میری آواز دے اندر تاثیر ہونی چاہیے میرے علم دے اندر برکت ہونی چاہیے میری جوانی دے اندر نور ہونا چاہیے اور جوانا کتے تو تنہائی دے اندر وظیفہ رج رج کے پڑھے نا تو جتنا بھی گناہگار کیوں نہ ہوئے اللہ پاک اس وظیفے دی برکت دے نال توفیق دے سارے دروازے کھول دیندا ہے نور دے سارے دروازے کھول دیندا ہے آئیے میں بلا تاخیر و وظیفہ پڑھا اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا ہے اللہ فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو فرمایا یسبح للہ ما فی السماوات وما فی الارض لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر نبی کل کائنات نے جڑا وظیفہ بیان فرمایا فرمایا کائنات دی ہر چیز اللہ پاک دی پاکی بیان کر دی اللہ پاک دی تسبیح بیان کر دیئے کیونکہ بادشاہی اللہ دیئے تعریف اللہ پاک دیئے اللہ ہر چیز سے قادر ہے آؤ سید البشر سننے والو جڑا میں ذکر توحید بیان کرنا چاہنا تنہائی دے اندر پڑھیا کر لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر اینو سفر دے اندر پڑھیا کر حضر دے اندر پڑھیا کر بستر تے ویکھو نا انسان بستر تے لیٹ دے ادھا گھنٹہ نیند نہیں آوندی پونا گھنٹہ نیند نہیں آوندی پڑھدا رہیا کر اللہ پاک دی قسمیں جڑا ذکر توحید پڑھدا ہے ہزاراں دی تعداد دے اندر اللہ پاک اود لئی نور دے دروازے کھول دیندے نے توفیق دے دروازے کھول دیندے نے نہیں سمجھے آئیے میں ایک حدیث بیان کرنی چاہنا نبی پاک نے فرمایا جدوں بندہ کہندا لا الہ الا اللہ اے اللہ تیرے تو سوا حاجت روا کوئی نہیں مشکل کشا کوئی نہیں دستگیر کوئی نہیں اللہ تیرے تو سوا غریب نواز کوئی نہیں بگڑیاں بنانے والا کوئی نہیں وحدہ لا شریک لہ اللہ تو کل ہے تیرا شریک بھی کوئی نہیں لہ الملک ولہ الحمد اے اللہ بادشاہی تیری ہے اے میرے اللہ ہر چیز دے حمد تیری ہے تعریف تیری ہے اللہ تو ہر چیز دے قادر ہے نبی کل کائنات نے فرمایا سنو پسرور دے باسیو اللہ جواب دے اندر اپنے بندے نو کی کہندے نے جدو بندہ کہندا اللہ الہ بھی تو ہے اللہ کلا ہے شریک بھی کوئی نہیں بادشاہی تیری ہے تعریف تیری ہے آقا فرماندے نے اللہ جواب اندر فرماندے نے صادق عبدی اور فرشتیوں میرے بندے نے سچ بولے ہے فرشتیوں میرے بندے نے سچ آکھیا ہے واقعی میں الہ ہاں واقعی میرے تو سوا بادشاہ کوئی نہیں میرے تو سوا تعریف دے لائق کوئی نہیں اور پسرور دے باسیو کسے نو باپ کہہ دینا پوت تو سچ بولے ہے اس پوت دے پیر زمین تے نہیں لگ دے ماں کہہ دینا تیے تو سچ بولے ہے پیر زمین تے نہیں لگ دے استاد کہہ دینا شگرد نو پترا تو سچ بولے ہے او دے پیر زمین تے نہیں لگ دے میرے شیخ سیف الرحمان کسے نو کہہ دینا تو سچ بولے ہے پیر او دے زمین تے نہیں لگ دے او کائنات دا کڈا خوش نصیب آدمی ہے کہ رب بندہ میرے بندے تو سچ بولے کائنات دی اندر جڑا صاحب توحید اللہ فرماندے نے کائنات دا سچا ترین انسان ہے اور اللہ پاک دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اللہ پاک فرماندے نے صادق عبدی میرے بندے نے سچ بولے ہے آؤ لوگو توحید پرست آدمی کائنات دا سچا ترین آدمی ہے جڑا اللہ نو الہ مند ہے جڑا اللہ نو مشکل کشا مند ہے لوگ پاویں انہوں گستاخ اولیاء کہن پاویں گستاخ رسول کہن پاویں جو مرضی کہن جڑا اللہ دی زمین تے توحید
वाला है ना रब आंदा है कायनात दा सच्चा इंसान है पूरा जमाना तेनू झूठा गया घबराया ना कर तेनू रब सच्चा कहंदा है दस इहदे नालों बड़ा शान केड़ा है आइए लोगों में एक और इस वजीफे दी शान बयान करा जरा मोहब्बत दे नाल मेरे नाल मिल के पढ़ लो ला इलाहा इल्लल्लाह वहदहू ला शरीका लह लहुल मुल्कु व लहुल हम्दु व हुवा अला कुल्ले शैइन कदीर। नबी कुल कायनात अलैहिस्सलाम ने फरमाया तवज्जो फरमाना हदीस पाक दे अल्फाज की ने आपने फरमाया सैयदना आदम तो लैके नबी ईसा तक नबी ईसा तो लैके मेरे समेत अल्लाह पाक दे जितने भी नबी गुजरे ने आका फरमांदे ने नबियां रसूलां ने अल्लाह दी शान दे अंदर बड़े बड़े बोल बोले ने नबियां रसूलां ने अल्लाह दी शान अंदर बड़े बड़े जिक्र बोले ने पर आका फरमांदे ने ए जेड़ा जिक्र है ला इलाहा इल्लल्लाह वहदहू ला शरीका लह लहुल मुल्कु व लहुल हम्दु व हुवा अला कुल्ले शैइन कदीर। ए जेड़ा जिक्र है और नबी नूह अलैहिस्सलाम ने 950 साल अल्लाह की तारीफ की है बाबे ओ जवानों जरा ध्यान करना इंशाअल्लाह ईमान मचल जाएगा। हजरत मूसा ने सारी जिंदगी रब की तारीफ की है हजरत दाऊद सुलेमान ने सारी जिंदगी रब की तारीफ की है पर आपने फरमाया खैरु दुआए यौमा अरफाता व खैरु मा कुल्तु अना वन नबियून मिन कबली। आका फरमाते ने बेहतरीन दुआ होए जेड़ी अरफे वाले दिन मैदान अरफात अंदर की जाए और आपने फरमाया हजरत आदम तो लैके मेरे समेत असी नबियां ने रब की तारीफ अंदर जिन्ने बोल बोले ने नबियां दी अल्लाह की तारीफ अंदर जिन्नियां दुआवां कीतियां ने अल्लाह की तारीफ अंदर जिन्ने अल्फाज बोले ने ए जेड़ा वजीफा है ना ला इलाहा इल्लल्लाह वहदहू ला शरीका लह लहुल मुल्क व लहुल हम्द आका फरमांदे ने सब नालों बेहतर भी है ते सब नालों अफजल भी है ला इलाहा इल्लल्लाह। अल्लाह दिया बंदिया 4 दिन पढ़ के वेखो अल्लाह तेनू रूहानी सुकून किन्ना अता करदा है। अल्लाह जानदा जी उन्हां लोगों को गीबतां लई वक्त नहीं झूठ लई वक्त नहीं गंदे मजाक लई वक्त नहीं मुनाफ करना पलीसियां लई वक्त नहीं जिन्हां नू इस जिक्रे तौहीद दी मिठास लग गई है ना ते जिन्हां दे अंग अंग दे अंदर इस जिक्रे तौहीद दी मोहब्बत बैठ गई है वो ते हज़ारां दी तादाद अंदर पढ़दे ने। पढ़ लो ला इलाहा इल्लल्लाह वहदहू ला शरीका लह लहुल मुल्कु व लहुल हम्दु व हुवा अला कुल्ले शैइन कदीर। कई मेरे बुजुर्ग आंदे ने ते जवान पता की आंदे ने कारी साहब बड़ियां दुआवां कीतियां ने कबूल नहीं होईयां लैलतुल कदर नूं मंगिया अशरा दी रज्जा च मंगिया कारी साहब अजान तो बाद जमात तो पहले मंगिया तहज्जुद वेले उठ के दुआ कीती है साड़ियां दुआवां कबूल नहीं होईयां। सुनो पसरूर दे बासियो नबी अलैहिस्सलाम ने पता की फरमाया जेड़ा बंदा अपनी दुआ तो पहले तवज्जो मेरे वाला जिक्र तौहीद पढ़दा ला इलाहा इल्लल्लाह वहदहू ला शरीका लह लहुल मुल्कु व लहुल हम्दु व हुवा अला कुल्ली शैइन कदीर एक दफ़ा पढ़ लिया कर 10 दफ़ा पढ़ लिया कर 100 दफ़ा पढ़ लिया कर 500 दफ़ा पढ़ लिया कर तवज्जो मेरे वाल रवे तो मैं ईमान ताज़ा करा जदों भी हाथ चुकना ते रो रो के पढ़िया कर ला इलाहा इल्लल्लाह। अल्लाह मैं तेरे दर्दाओ बकारियां तेरे दर्दाओ मंगता वां तेरे दर्दाओ सवालियां के जदा की दाए वे तेरे तो इलावा अल्लाह इला कोई नहीं तेरे तो इलावा मुश्किल कुशा कोई नहीं अल्लाह तू कल्ला तेरा शरीक कोई नहीं बादशाही तेरी है अल्लाह तारीफ भी तेरी है अल्लाह तू हर चीज़ दे कादर है। 500 दफ़ा पढ़ लिया कर 1000 दफ़ा पढ़ लिया कर रो रो के कई दफ़ा पढ़ लिया कर। नबी पाक ने मोर ला दी है जेड़ा बंदा दुआ तो पहले ए जिक्रे तौहीद पढ़ लैंदा अल्लाह अपनी रहमत ते इस जिक्र दी बरकत ना दुआ नू कबूल फरमा लैंदे ने। दसो तुहाडे चो किन्ने नौजवान ने जेड़े हथ खड़ा करके कहंदे ने कारी साहब हाँ मैं एक दुआ मंगी सी मैं 500 दफ़ा जिक्र पढ़िया मेरी दुआ कबूल नहीं हुई मैं रो रो के 1000 दफ़ा जिक्र तौहीद पढ़िया मेरी दुआ कबूल नहीं हुई। और अटकियां लटकियां दुआवां दी बातें करने वालों ए सैयदुल बशर कॉन्फ्रेंस एक संजीदा पैगाम है अल्लाह दे बंदो अपनी दुआवां तो कबल तू दुआ अज़ाम तो बाद करे तू दुआ तहज्जुद दे वक़्त करे तू दुआ मैदान दे अरफान मैदार
عرفات دے میدان اندر کریں، تو طواف دی حالت اندر دعا کریں، تو سجدے پہ کے دعا کریں، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ رو رو کے پڑھیا کر، کثرت محبت نہ پڑھیا کر۔ اور حدیث اندر میں پڑھے ہے، غالباً بخاری اندر حدیث موجود ہے، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں بھی جا کے اپنے بستر تے لیٹ جانا ہے، تمہیں لیٹ جانا ہے۔ پیغمبر فرماندے نے ایک آدمی رات نو اپنے بستر تے جا کے لیٹے ہے، توجہ میرے وال، توجہ میرے وال، پردے اندر بیٹھنے والی بیٹیوں ذرا غور کرنا، ایک آدمی رات نو جا کے اپنے بستر تے لیٹے ہے، تعارا من اللیل، اچانک رات نو او دی اکھ کھل گئی ہے، جدوں اکھ کھلی ہے تے بندہ کی کہندا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ۔ آپ نے ہمیں رات نو اکھ کھلی ہے، بندے نے ذکر پڑھیا ہے، اس تو بعد رب کولوں دعا کر لے، جیڑی بھی دعا کرے گا اللہ اس ذکر دی برکت نہ قبول فرما لیں گے۔ یسبح للہ ما فی السماوات وما فی الارض لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ میرے بھائی ساڈیاں کانفرنساں دا ایک ہی مقصد ہے، اللہ دی قسم یوتھ فورس تے نوجوان تیرے دروازے تے دنیا دے کسے مفاد واسطے نہیں آوندے، اے کانفرنساں کسے دنیا دے مفاد واسطے نہیں کردے، اے امت اجڑ گئی، امت برباد ہو گئی۔ آج جوان میرے بھائی میرے بزرگ میریاں بیٹیاں میریاں بہناں گھروں بیماری دی شفا واسطے نکل دیا نے، اپنا ایمان لٹوا رہیاں نے، مال لٹوا رہیاں نے، وقت برباد کر رہیاں نے۔ اے لوگو ان حالات دے اندر اللہ دی قسم دنیا تے کوئی غم ایسا نہیں جیڑا اللہ ذکر توحید دی برکت دے نال سکھ اندر تبدیل نہ کردہ ہوئے۔ دنیا دی کوئی بیماری ایسی نہیں، بیماری اندر پڑھو رب شفا عطا کرے گا، غربت اندر پڑھو اللہ غنا عطا کرے گا، اور پریشانی اندر پڑھو اللہ خوشحالی عطا کرے گا۔ کئی میرے لوگ بھراندے نے گھر صاحب لاؤ جی اے رتبے تے او لے گئے جڑے مدارس بنا رہے نے، رتبے تے او لے گئے جڑے مساجد بنا رہے نے، رتبے تے او لے گئے جڑے لوگاں نو افطاریاں کرا رہے نے۔ حضرات میں بخاری پاک جو ایک حدیث پڑھنا، ذرا میرے سونے تے درود پڑھے ہو، جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ صبح دے ٹائم 100 دفعہ، کنی دفعہ؟ سارے بولو کنی دفعہ؟ صبح دے ٹائم 100 دفعہ، توجہ میرے والا آخری باتاں بڑیاں اہم ترین کرنیاں چاہنا، پیغام دینا چاہنا اپنے مسلک دا، اپنی یوتھ فورس دا، اپنی مرکزی جمعیت دا۔ جیڑا بندہ صبح دے ٹائم 100 دفعہ کہندا ہے پڑھ لو لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ آپ نے فرمایا جڑا بندہ پڑھ لینا ہے، نبی پاک فرماندے نے اللہ انہوں اینا اجر و ثواب دے مقام عطا کردہ ہے۔ ایک بندہ اللہ دے رستے اندر حضرت اسماعیل دی لڑی چوں 10 غلام آزاد کر دے، ایک بندہ 100 وری اٹھ کے پڑھ لے، جیڑا رتبہ اللہ 10 غلام آزاد کرنے والے نو عطا کرے گا، اوہی اجر و ثواب دے رتبہ اللہ 100 دفعہ پڑھنے والے نو بھی عطا کرے گا۔ ماشاءاللہ بلبلِ قرآن کاری احمد حسن ساجد صاحب اللہ دے فضل نال تشریف لے آ چکے نے۔ میں ایک دو حدیثاں سنا کے انشاءاللہ بات ختم کرنا، دعا کر دیو اللہ پاک مولانا دے علم و عمل اندر برکت فرمائے، دن رات سفراں اندر رہندے نے، اللہ پاک سفر قبول فرمائے، اللہ پاک محنتاں قبول فرمائے۔ حضرات لگدا ہے کہ تسی تگدا ہے کہ تسی اس حدیث ال توجہ نہیں کیتی، اوے غریباں دی موج لگ گئی جے، غریباں دی موج لگ گئی جے، سنہری موقع مدینے دے تاجدار دی گولڈن آفر، پسرور دا کوئی تاجر گولڈن آفر دوے نا تے کسے دنیا دے تاجر دی گولڈن آفر جڑی ہے اوہی بڑی مثالی تے بڑی نرالی ہویا کر دیئے۔ لیکن سنو سید البشر نے جڑی اپنی امت دے سامنے گولڈن آفر بیان کی تھی ہے، آپ نے فرمایا ایک بندہ حضرت اسماعیل دی لڑی چوں 10 غلام اللہ دے رستے اندر آزاد کردہ ہے، ایک بندہ صبح سویرے پڑھدا ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر، جو مقام
مقام اللہ اینو عطا کرے گا وہی اینو عطا کرے گا۔ ہن میں تیری پاکستانی کرنسی دے اندر دسنا چاہنا حضرت اسماعیل دی لڑی چوں جے 10 غلام آزاد کریے تے تیری پاکستانی کرنسی دے مطابق کتنے پیسے بن دے نے؟ میں بڑا ٹائٹ کر کے اور بڑا منیمم بڑا تھوڑا جہا تانوں ریٹ لگا کے دساں، اللہ دی قسم حضرت اسماعیل دی لڑی چوں جے بندہ 10 غلام خرید کے آزاد کرے نا تے کم از کم ایک غلام دی قیمت 1 کروڑ روپیہ جے، 1 کروڑ روپیہ منیمم، اور 10 غلاماں دی آزادی دا مطلب ہے 10 کروڑ روپیہ۔ جیڑا بندہ ڈیلی نماز فجر تو بعد اے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر پڑھے، ایک بندہ اللہ دے رستے اندر 10 کروڑ روپے دا صدقہ کرے، 10 تیرے پسرور دا کیڑا تاجر 10 کروڑ دا صدقہ کردا ہے، 10 تیرے سیالکوٹ دا کیڑا بزنس مین روزانہ 10 کروڑ دا صدقہ کردا ہے۔ پیغمبر نے فرمایا ایک بندہ روزانہ 10 کروڑ روپے دا صدقہ و خیرات کرے، ایک بندہ روزانہ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر پڑھے، جو رتبہ جو شان جو مقام اللہ 10 کروڑ خرچ کرنے والے نو عطا کرے گا، اوہی اجر و ثواب تے جنت دے اندر درجہ اللہ 100 مرتبہ پڑھنے والے نو بھی عطا کرے گا۔ یسبح للہ ما فی السماوات و ما فی الارض لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر۔ سنو لوگو میں بخاری دی جڑی حدیث بیان کرنی چاہنا، آؤ اپنیاں تیاں تے احسان کرو، اے بچیاں تے احسان کرو۔ نبی علیہ السلام نے فرمایا نا جیڑا بندہ 100 واری پڑھنے نا ایڑا وظیفہ تو انہوں پہ سنانا، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر۔ بخاری دی روایت فرمایا اجارہ اللہ من الشیطان کان حرصا من الشیطان، جڑا بندہ 100 دفعہ پڑھ لیندہ ہے دی اندر طاقت نہیں ہے قوت نہیں ہے، اللہ زندگی بھر جادو تو بچا لیندہ ہے، آفتہ تو بچا لیندہ ہے، تے اللہ پاک شیطانی اثرات تو بھی بچا لیندہ ہے، اللہ نظر بد تو بھی بچا لیندہ ہے۔ جڑا بندہ 100 دفعہ پڑھدا ہے ذکر توحید پڑھدا ہے، ساڈے ایک استاد پاک گزرے نے گجرانوالے دی اندر، انہاں دا نام ہے امام عبد المنان نور پوری رحمت اللہ علیہ۔ میں نکمے گناہگار سیاکار طالب علم نے انہاں دے کولوں نا درس حدیث پڑھے ہے، بخاری شریف میں استاد پاک دے کولوں پڑھی ہے، انہاں دے کول بڑے بڑے نوجوان آئے تے آ کے کہنے لگے حافظ صاحب اکھ آوارہ ہے دسو علاج کیے، کسے نوجوان نے آکھیا حافظ صاحب رب اگے رون نو بڑا دل کر دے پر عبادت دے اندر دل نہیں لگدا، حافظ صاحب کوئی عمل دس دیو۔ بڑے بڑے بابے آئے کہنے لگے حافظ صاحب بیٹیاں دیاں شادیاں کرنیاں نے، بڑے بوجھ نے، حافظ صاحب کوئی پڑھائی دس دیو۔ آئے لال تاگے پہننے والو، پتل دے کڑے پہننے والو، پسرور دی یوتھ فورس تے نوجوانہ دا پیغام نوٹ کرو، تواڈے مسائل دا حل انہاں لال تاگے اندر نہیں، تواڈے مسائل دا حل پتل دے کڑے اندر نہیں۔ کیا تانوں پیغمبر دی حدیث یاد نہیں؟ ایک آدمی نے پتل دا کڑا پایا ہے، جدوں میرے پاک پیغمبر نے دیکھیا آپ نے فرمایا تو پتل دا کڑا کیوں پایا ہے؟ کہنے لگا مینوں واہن ہے، مینوں بیماری ہے، کمزوری ہے، اللہ دے نبی مینوں کسر ہے، میں تاں پتل دا کڑا پایا ہے۔ آپ فرمان لگے یاد رکھ لے پتل دا کڑا تیری کمزوری اندر کوئی اثر نہیں کرے گا، تے جے کڑا پہندا مر گیا اللہ تیری دنیا بھی برباد کر دے گا تے اللہ تیری آخرت بھی برباد کر دے گا۔ اہل حدیثو تسی اللہ دی زمین تے حجت جے، تسی اللہ دی زمین تے دلیل جے، لوگاں دے تانے سنو، لوگاں دیاں باتاں سنو، کوئی گستاخ رسول کہندہ تے کبے، گستاخ اولیاء کہندہ تے کبے، جو مرضی تیرے تے تبرہ کرے، جو مرضی تیرے تے اتہام کرے، تیرے ذمہ فرض ہے اینا